ریا 3 دن سونا غار دے وچ مصروف ریا دیدار دے وچ ریا 3 دن سونا غار دے وچ مصروف ریا دیدار دے مصروف ریا دیدار دے وچ قربان جاواں تیری قسمت تو قربان جاواں تیری قسمت تو کیتا رج رج سیدہ دیدارے جنت دا حقدارے جنت دا حقدارے جنت دا حقدارے جنت دا حقدار بولو جنت دا حقدارے اگلی لائن پہ ہاتھ اٹھائیے گا کوئی ہاتھ نیچے نہ رہے نیچے رہے تو بڑا دکھ ہوگا سنیے گا جنت دا حقدارے جنت دا حقدارے جنت دا حقدارے جنت دا حقدارے اصحاب نبی تے آل نبی اصحاب نبی تے آل نبی دا جیڑا بھی حبدارے اب صحابہ کے عاشق اور اہل بیت کے عاشق دونوں ہاتھ نظام میں بلند کریں گے آپ کے لیے پڑھ رہا ہوں بولیے گا ذرا جنت دا حقدارے جنت دا حقدارے اصحاب نبی تے آل نبی اصحاب نبی تے آل نبی دا جیڑا بھی حبدارے جنت دا حقدارے جنت دا حقدارے اور سنیے گا اصحاب دا رتبہ آلائے اصحاب دا رتبہ آلائے راہبر جو کملی والائے راہبر جو کملی والائے اصحاب دا رتبہ آلائے راہبر جو کملی والائے اصحاب میرے ہن سب جنتی اصحاب میرے ہن سب جنتی فرمایا خود سرکارے جنت دا حقدارے جنت دا حقدارے اور شعر سنیے گا ریا 3 دن سونا غار دے وچ ریا 3 دن سونا غار دے وچ مصروف ریا دیدار دے وچ ریا 3 دن سونا غار دے وچ مصروف ریا دیدار دے مصروف ریا دیدار دے وچ قربان جاواں تیری قسمت تو قربان جاواں تیری قسمت تو کیتا رج رج سیدہ دیدارے جنت دا حقدارے جنت دا حقدار بولو جنت دا حقدارے جنت دا حقدارے اصحاب نبی یا آل نبی سب سر دے تاج دین پوری اس شعر پہ میں نے اپنا عقیدہ بیان کرنا ہے اللہ آپ کی محبتیں سلامت رکھے میں نے اس شعر پہ عقیدہ بیان کرنا ہے یقین مانیے گا اگر آپ کا بھی یہ عقیدہ ہوا نا کھڑے ہو کر نہیں میں کہوں گا آپ سے گھٹنوں کے بل اتنا تو کھڑے ہوئے گا حق بنتا ہے اس شعر پہ حضرات توجہ کریے گا شاعر نے لکھا اصحاب نبی یا آل نبی اصحاب نبی یا آل نبی سب سر دے تاج دین پوری سب سر دے تاج دین پوری اساں گنتی شنتی نہیں کر دے اساں گنتی شنتی نہیں کر دے سانو سارے نال پیارے جنت دا حقدارے جنت دا حقدارے اصحاب نبی یا آل نبی سب سر دے تاج دین پوری اصحاب نبی یا آل نبی سب سر دے تاج دین پوری اساں گنتی شنتی نہیں کر دے اساں گنتی شنتی نہیں